کہ مومن کا دل اللہ کا عرش ہے، جس بنا تے انہوں عرش کہندے نے، وہ عرش نال مناسبت اج میں جناب دے سامنے ذکر کرنا لگا، آج کرنا لگا، پہلا کدی نہیں کی۔ یہ فیض شیخ اکبر دی فتوحات ہے۔ اللہ تعالی نے اس عرش کو قرآن مجید فرماتا ہے، اس عرش اعظم نو چکن واسطے 4 فرشتے اتنے مقرر ہیں دنیا وچ۔ کنے 4 فرشتیاں اس عرش اعظم نو چکے۔ اللہ تعالی دی قدرت نال ہی ہر شے ہے، لیکن اس ذات پاک نے یہ اسباب دا جو جہان بنایا ہے تو اپنی قدرت نو حکمت چھپا دیندا ہے۔ ہن فرشتے بھی اودی قدرت نال تے عرش اعظم بھی اودی قدرت نال، لیکن اسباب دے جہان وچ اس ذات نے عرش اعظم دے چکن واسطے 4 فرشتے مقرر فرمائے۔ کنے 4 فرشتے، اللہ اکبر و کبیر۔ 4 فرشتے اس عرش اعظم نو چکی کھڑے۔ جدوں قیامت دا دن ہونا ہے نا، یہ 4 دی بجائے 8 ہو جان گے۔ یحملو عرش ربک یومئذ ثمانیہ، 8 فرشتے چکن گے قیامت والے دن۔ کنوں؟ عرش اعظم۔ ہن کنیاں نے چکیا ہویا ہے؟ 4۔ اللہ تعالی نے توجہ ذرا اونوں فرشتیاں 4 نے چکے، اور مومن دا دل جڑا ہے اللہ تبارک و تعالی نے 4 صفتاں جویں 4 رکنا تو پیدا فرمایا، اگ، پانی، ہوا تے مٹی، اسی طرح 4 صفتاں رب سونے دل وچ رکھیاں، علم، قدرت، ارادہ، کلام۔ دل وچ بنیا 4 رکنا تو 4 چیزاں، اگ، پانی، ہوا، مٹی، انہوں 4 نے چکیا ہے۔ یہ 4 تو بنیا ہے، پھر 4 صفتاں وچ رکھ کے، اللہ اکبر، 4 صفتاں علم، قدرت، ارادہ، کلام۔ اللہ تعالی نے 4 صفتاں دل وچ رکھیاں، رکھ کے 4 تے دل نو عروج دیندا ہے۔ 4 صفتاں نال دل ترقی پاندا ہے۔ یہ ہوئی 4 صفتاں وددیاں رہندیاں، علم، قدرت، ارادہ، کلام۔ دل دے 4 صفتاں وددیاں رہندیاں، جس دی وجہ نال دل نو اللہ تبارک و تعالی دی معرفت حاصل ہوتی۔ 4 صفتاں اس دل دے اندر اس ذات پاک نے رکھیاں، تے جڑے دلاں وچ فرق پیدا ہوندے نے نا، انہاں چوں دی وجہ نال ہوندے۔ کسے دا علم گھٹ، کسے دا ود، کسے دی قدرت گھٹ، کسے دی ود، کسے دا ارادہ پورا ہویا، کسے دا نہ ہویا، کسے دا گھٹ ہویا، کسے دا زیادہ ہویا، کسے دا کلام نافذ ہویا، کسے دا نہ ہویا، گل کیتی نہ ہوئی، کسے دی ہوئی کیتی ہو گئی۔ یہ 4 صفتاں نال دل عروج پاندا ہے، ترقی پاندا ہے۔ انج آکھ 4 فرشتیاں نے اونوں چکیا ہے، 4 صفتاں نے دل نو چکیا۔ عالم معنی، عالم حقیقت، عالم معرفت جدوں کھبدا ہے، وہ ویکھدا ہے کہ چوں نے دل نو چکیا ہے، اور دل نو عروج اتھوں حاصل پیا ہوندا ہے۔ سمجھ نہیں لگی نہیں گل جویں جویں اگے ٹرے گی، ابتدا دا مزہ ہمیشہ آخر وچ ہوندا ہے۔ ابتدا ہوندی ہے غور کرنے واسطے، انتہا ہوندی ہے لطف لینا، اور اتھوں کرنا پینا ہے تاں جا کے اگے۔ تو 4 صفتاں توجہ ذرا، کیڑیاں کیڑیاں؟ علم، ہر کسی دے وچ علم تے ہے، دل وچ علم ہے، قدرت دل وچ، ارادہ دل وچ، کلام دل وچ۔ سمجھ نہیں لگی نہیں؟ یہ 4 صفتاں اللہ تعالی نے دل دیاں بنائیاں۔ انہاں 4 صفتاں نو رکن سمجھو، تھم سمجھو، جنہاں تھماں دے آسرے دل کھلوتا ہے۔ جے 4 صفتاں نہ رہن تے دل مر گیا۔ اے جے عروج کرن تے سمجھ دل ترقی کر رہا اور دن ب دن ود رہا۔ ہن صدقے جاواں، توجہ ذرا، یہ 4 دی مناسبت اینو ذہن وچ رکھنا ہے۔ عرش اعظم نو چکن والے 4، ان 4 نو اگر پھیلائیے نا، یعنی 4 دے اوتے غور کریے تے 4 دا عدد جڑا ہے بہت عجیب راز رکھدا ہے کہ کائنات ساری جس پاسے بھی نظر مارے نا تے چوں دے آس پاس گھومدی، لیکن اساں 4 دے راز اور وسعت وچ نہیں پینا، صرف ایتھے بیان کرنا ہے بھی اس دل نو عرش نال نسبت کی، مناسبت کی، جس بنا تے اینو کی آکھدے پین عرش۔ یہ بھی خدا دا عرش ہے۔ 4 صفتاں علم، قدرت، ارادہ، کلام۔ یہ اللہ تعالی نے سمجھو 4 تھم، 4 ستون، 4 رکن بنائے دل دے۔ یہ علم، یہ ارادہ، یہ قدرت، یہ کلام، جس وقت سب دی توجہ ذات حق ول ہو جاندی ہے نا، 4 فرشتے سوائے عرش اعظم اور خدا پاک دی عظمت ول دھیان رکھن دے، انہاں نو کسے شے دا پتہ ہی نہیں۔ عرش اعظم نو چکن والے فرشتے ان مصروف نے اس ذات دی عظمت اور ہیبت کہ انہاں نو کائنات ہور دا کوئی پتہ نہیں، صرف اس ذات دی تسبیح، تقدیس تے تعظیم وچ مصروف نے، اور کسے پاسے انہاں دا دھیان نہیں۔ 4 صفتاں علم، قدرت، ارادہ اور کلام،
جسلے چواں دی توجہ صرف اس ذات وال ہو جائے، ہر پاسوں کٹ جائے، اس وقت دل عرش خدا بن جائے۔ توجہ نہیں فرمائی نے؟ پھر غور فرماؤ، چار فرشتے دیکھو نا جی، علم دل وچ ہے لیکن علم دا تعلق کتھے کتھے جوڑی پھرنے، کیڑی کیڑی گند قدرت ہے کتھے کتھے استعمال کرتے پھرنے، ارادہ ہے کتھے کتھے کرتے پھرنے، کلام ہے لیکن ایویں آوارا جس وقت انہاں چارے صفتاں نو غیراں تو کٹ کے اللہ وال مصروف کرے اس وقت بن جاندا ہے دل عرش خدا۔ اللہ دے ولی لوگ تنہائی جیڑا وقت گزاردن، یا وہ لوگ جنہاں نو اللہ تعالی نے اینی عظمت بخشی ہوئے، اینا مہربان ہوئے انہاں تے دل تے کہ انہاں دی جلوت یعنی لوکاں وچ رہنا، وہ بھی انہاں نو لوکاں وچ مصروف نہ کرے، خدا وچ مصروف رکھے۔ شیخ اکبر فرماندے نے جیڑے تنہا ہو کے رب لبدے نا کلیا ہو کے، وہ فرماندے نے کہ انہاں وچ صلاحیت گھٹ ہے، یہ انہاں دی کمزوری جڑے تنہا ہو کے رب لبدے نے۔ کیوں؟ وہ آندے نے کہ اللہ تعالی نے تے کائنات دی ہر شے وچ خصوصاً انساناں وچ اپنیاں شاناں وادو تو وادو ظاہر فرمائیاں ہیں، تے جن نے رب لبنا ہے انہوں بندے وچ رہ کے چھتی لب سکدا ہے، لیکن بشرطے کہ دل قوی ہو۔ وہ فرماندے نے کمزوری پاسے بہ بہ کے رب لبنا، سمجھ نہیں لگی؟ یہ گل شیخ اکبر ہی کر سکتے ہیں، مت اسی ایویں زبان درازی کریے کسی فقیر دے، لیکن وہ اتلی سطح دا نا، اونچی سطح دا بندہ ہے۔ اللہ دے فقیر دا حق بندا ہے عالم تے اعتراض کر سکدا ہے، پھر اللہ دے فقیر دے اوتے اس تو بڑا فقیر اعتراض کر سکدا ہے، اسی تسی نہیں نہ کر سکتے۔ جویں گل مشہور ہے ملہ تے مشال جی دوواں اکو چ دوواں کردے چاننا تے آپ ہنیرے نے، یہ بلے شاہ دے منہ شریف چ پھبدی جس سطح دا ہے وہ کر سکدا ہے، ملہ دے اعتراض وہ کر سکدے ہیں۔ تو خیر جناب علی شیخ فرماندے نے، شیخ اکبر فرمایا کمزوری کل یوم ہوا فی شان، اللہ تعالی دے روزانہ نت نویاں شاناں ظاہر ہوندیاں، فرمایا ہر ایک شے نو ویکھ کے بندیاں مخلوق وچ رہ کے تے فرمایا اللہ تعالی دی معرفت حاصل کرو، اللہ دا قرب نت حاصل کرو۔ تو اللہ تبارک و تعالی نے چار اے صفتاں جیڑیاں رکھیاں ہیں، انہاں چارے صفتاں نو کثرت تو کٹ کے تے وحدت یعنی اس ذات مصروف رکھ کرنا، یہ ہوئی بندے نو اللہ تعالی دے قریب کردا، اور اس وجہ نال بندے دا دل اللہ دا عرش بندا۔ سمجھ آئی کہ نہیں؟ علم ہے لیکن علم دا میں مشکل لفظوں تھوڑا جا کراں گا، علم ہے لیکن معلوم ہودا وہ اللہ تو علاوہ غیر ہوندا ہے، معلوم وہی بنے، ارادہ ہے مراد وہ بنے، کلام ہے پر جیدا ذکر پیا کرے وہی، قدرت ہے لیکن حاصل کرنے جے صرف کرنا ہے تو صرف وہ دی معرفت۔ یہ چارے صفتاں جدوں سارے پاسوں کٹیچ کے اس ذات نال لگ جاندیاں تے سمجھ تیرا دل او دا عرش بنیا، اور انہاں چوں صفتاں نے انہوں چکیا ہویا، تیرا دل او دا عرش بنیا، اور پھر چار صفتاں نے انہوں چکیا ہویا ہے، اور اے چار صفتاں جویں جویں اللہ نال مصروف ہوندیاں جان گیاں، اے اوویں اوویں دل بلندی نو جانا ہے اور وددا جانا ہے، حتیٰ کہ انی وسعت دل وچ آ جاندی ہے کہ بزرگ فرماندے نے عرش اعظم ہی اودے پاسے جا رہا ہے۔ کیسی عجیب بلندی انی کہ عرش ذات حق، توجہ، عرش ذات حق دی معرفت تو خالی اینو بلندی لبی تے ذات دی معرفت تک جا پہنچے، تے چھوٹا جا اینو اللہ تعالی بنایا غنچے ورگا، اونج دل دی شکل ویکھو نا، انج لگدا ہے جویں پھول کھلن تو پہلو غنچا ہوندا ہے، ایویں تے بزرگ فرماندے نے صبح دی ہوا چل جنوں نسیم صبح کہندے نے، اس نال غنچے دا منہ کھلدا ہے تے پھول بن جاندے، راتی ویکھو غنچا ہونا ہے، صبح ویکھو پھول ہونے، پتیاں وکھریاں وکھریاں ہوندیاں جان، ہن جڈا ایک ہے انہاں ایک ان دیاں پتیاں کھل جان جنیاں قدرت نے وچ رکھی، مرشد دی نظر یہ بالکل ایویں ہوندی جویں نسیم صبح چل دے، دل غنچے وانگوں او پئی یہ کھلنا شروع ہو گیا، کھلیا علم قدرت ارادہ کلام یہ چارے، پھر یہ پھیلنے شروع، علم وسیع ہو گیا، قدرت وسیع ہو گئی، ارادے وسیع ہو گئے، کلام وسیع ہو گئے، رب سے اتنی علما یہ دے اندر وسعت پیدا ہوتی گئی، یہ پھر کھل کھل کے پھر کئی انج دے جا بنتے نا کہ عرش اعظم یعنی غوث پاک ورگیاں دے دل اینے وسیع ہوندے نے کہ عرش اعظم او دے پاسے جا رہے۔ سمجھ نہیں آئی؟ توجہ ہے کہ نہیں؟ ایک گل سنا کے اس دعوے دے اوپر دلیل دے طور پھر اگے چلے۔ ایک شخص نے خواب تکیا، خواب ویکھیا میں اللہ دے عرش نو موڈا دتا ہے، اللہ دے عرش نو میں چکیا ہویا ہے، علماء کول گیا تعبیر پوچھن دی خاطر، عالماں نے آکھیا بیلیا اگر ایدی تعبیر دے سکدا ہے تے با یزید بستامی دے گا۔
آپ دے پنڈ شریف ول ٹر پیا ہے، اگوں جاندا ہے ویکھیا تے جنازہ پیا ہوندا ہے، پوچھا کہدا جنازہ ہے، لوکاں دسیا با یزید بستامی دا ہے، پریشان ہویا ہے کی بنیا، میں تے خواب دی تعبیر لین آیا سا، چلو خیر جے خواب دی تعبیر نہیں پوچھ سکیا تے اللہ دے پیارے دا جنازہ ہے، اینوں موڈا تے دے لو، جدو موڈا دتا ہے با یزید اٹھ کے بیٹھ کے چارپائی دے فرماندے نے بیلیا تیرے خواب دی تعبیر ہو گئی ہے، توجہ ہے، فرمایا بیلیا تیرے خواب دی تعبیر ہو گئی، قلب المومن عرش اللہ، مومن دا دل اللہ دا عرش ہوندا ہے، تو مینوں چکیا ہی سمجھ تو اللہ دے عرش نو چکیا ہے، توجہ ہے، اللہ اکبر۔ سلطان العارفین فرماندا ہے دل تے دفتر وحادت والا دل تے دفتر وحادت والا او دائم کری مطالعہ ہو ساری عمر پڑی دیا گزری ساری عمر پڑی دیا گزری جھلا دے وچ جالیا ہو اکو اسم اللہ دا رکھی ایہو سبق کمالیا ہو دوئی جہان غلام تھنا دے دوئی جہان غلام تھنا دے جے دل رب سنبھالیا ہو